نبی دا امتی اگر کامیاب ہو کے جانا ہے تو میرے نبی دی خوشی دے اندر اضافہ ہو. سبحان اللہ سبحان اللہ. خوشی دے اندر اس پر اضافہ ہوتا ہے کہ میرا ایک امتی جس دی جان جہنم تو بچ گئی جنت دا مستحق ہو گیا. سبحان اللہ. جس طرح تسی واقعہ سنے ہیں، وہ بچہ ہے بیمار ہے، ابھی تک اس نبی کریم صلی اللہ علیہ وسلم کا کلمہ نہیں پڑھے. والد بھی غیر مسلم، بیٹا بھی غیر مسلم ہے. آپ صلی اللہ علیہ وسلم اس دی عیادت واسطے تشریف لے کے گئے اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم اس وقت اپنا مقصد پیش کرنے لگے. اپنی خواہش دا اظہار فرمایا، بیٹا میں محمد صلی اللہ علیہ وسلم تیرے کو چل کے آ چکا ہوں تیری عیادت واسطے. میری خواہش ہے کہ آخری وقت اے بیٹا اے بچہ تو میں محمد عربی دا کلمہ پڑھ لے. سبحان اللہ سبحان اللہ. جس وقت نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اس بچے دے سامنے یہ درخواست پیش کی تھی نا، اس وقت بیٹا باپ دی منہ دی طرف دیکھنے لگا. باپ دے منہ دی طرف دیکھدا اور باپ دی طرف دیکھن دا اس بیٹے دا مقصد کیا کہ اس وقت لڑکے دا دل بھی اس چیز نو چاہتا ہا کہ جو آقا دو جہاں میرے سامنے درخواست پیش کیتی ہے میں اس محبوب دی درخواست نو قبول کرا. سبحان اللہ سبحان اللہ. اور اس نبی دا کلمہ پڑھ لوں. اور جس وقت باپ نے بھی دیکھا کہ میرے بیٹے دی یہ خواہش ہے کہ میرا بیٹا اس نبی دا کلمہ پڑھ لے، اتو رحمت تے قسمت بھی وڈارے کر چکی ہے. میری اللہ دے رحمت دے فیصلے ہو چکے ہیں. بس باپ نے جو ہی اجازت دیتی بیٹا میری طرف اجازت ہے کہ اس تو کالی کملی والے محمد کریم دا کلمہ پڑھ لے. سبحان اللہ سبحان اللہ. جس وقت اس بچے نے کلمہ پڑھے، کلمے پڑھن تو بعد فوراً ہی، حالانکہ اس تو باقبل زمانہ دور یہودیت ہے، بے دینیت ہے، لا دینیت ہے، دین و اسلام تو بغاوت ہے. آقا صلی اللہ علیہ وسلم دے کلمے تو اور آپ دی نبوت دا انکار ہے، نفرت ہے. لیکن آخری وقت جس وقت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خواہش ہوئی کہ اے میرا امتی آخری لمحات دے اندر ایمان دی دولت اس نو نصیب ہو جائے اور اس دنیا تو کامیاب ہو کے جائے. سبحان اللہ سبحان اللہ. بس جس وقت اس بچے نے کلمہ نبی دا پڑھیا ہے اس تو بعد فوراً ہی روح پرواز کر گئی. ایک لازے دا اے مسلمان، ایک لازے دا ایمان لے کے آن والا، ایک لازے دا صحابی رسول بنن والا جس وقت اس دنیا تو انتقال ہوئے نبی کریم صلی اللہ علیہ وسلم باہر جا رہے ہیں اور خوش خوش جا رہے ہیں اور خوش خوش جا رہے ہیں. کیا خوشیاں! میرے آقا صلی اللہ علیہ وسلم کو خوشی یہی کہ میرا ایک امتی تھی جان جہنم دی آگ تو بچ گئی. نبی مکرم صلی اللہ علیہ وسلم اس دنیا دے اندر بھی اپنے مقصد دے اندر کامیاب کامران گئے. کما حقو یتلو علیہم آیات دا حق ادا کیتا. نبی مکرم صلی اللہ علیہ وسلم
3 سپارے الف لام دی الف تو لے کے والناس تک کما حقو جی تلاوت کرن دا حق ہا اصحاب کرام نو اوویں تلاوت کر کے سنائی سبحان اللہ سبحان اللہ اور سنن والے نے با کمال شخصیات نے جویں نبی کریم صلی اللہ علیہ وسلم کو قرآن سنیا پھر سنن دے اندر بھی اصحاب کرام نے کمال فرمائی اور پھر اصحاب کرام رضوان اللہ تعالی عنہ اجمعین نے بھی قیامت تک ایسا انتظام فرمایا قیامت تک ایسا انتظام فرمایا کہ اس اصحاب کرام دی محنت دے نال اس قرآن مقدس دی بقا باقی ہے اصحاب کرام دی محنت ہے یہ اصحاب کرام دی ہتھاں دے نال تحریر کی تو یا کلام یہ قیامت تک باقی ہے تو اصحاب کرام بھی اپنے اس مقصد دے اندر کامیاب ہو کے گئے تو میں دس رہا کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم یہ میں دنیا دے اندر کامیاب ہو کے گئے میرے آقا دی خواہش کہ میرا ہر امتی جہنم دی آگ تو بچ جائے اور جنت دا مستحق ہو جائے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی خواہش اور اسی طرح نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ بھی چاہتے کہ کل قیامت والے دن باقی امتاں تو میری امت نفری دے لحاظ دے نال بھی زیادہ ہو تعداد دے لحاظ دے نال بھی زیادہ ہو 1,24,000 کم و بیش پیغمبر جتنے پیغمبر آئے ہر امت تو میری امت نفری دے لحاظ دے نال بھی کیا ہو زیادہ ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان دے میں کل قیامت والے دن اپنی امت دے کثیر ہون تے فخر کرے اور آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اس خاندان شادی کرو جس دے اندر کثرت دے نال اولاد ہو اور اسی طریقے دے نال امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ اور امام شافعی رحمہ اللہ آپس دے اندر انہاں دا اپنی ایک رائے ہے اجتہاد ہے لیکن امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ فرماندے بنسبت نوافل ادا کرن دے نکاح کرنا افضل ہے بنسبت نوافل ادا کرن دے امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ فرماندے نکاح کرنا افضل ہے تو نبی مکرم صلی اللہ علیہ وسلم یہ چاہتے ہیں کہ کل قیامت والے دن اس دنیا دے اندر انسان کامیاب ہو کے جائے اور کل کثرت دے نال میری امت موجود ہو اور میری امت کثرت دے نال جنت جائے کثیر تعداد دے نال جائے اور کل قیامت والے دن اس انداز دے نال آئے کچھ کر کے آئے باقی کام میں سفارش دے نال پورا کرا کچھ تے کر کے آئے کما حقو دین دا کم ساڑے کول نہ ہو سکتا ہے نہ عمل کر سکنے نہ ساڑی ایک زندگی ضرب المثل بن سکتی ہے نقل ہے کچھ ہے حصہ بقدر جزء ہے لیکن انسان کچھ کر کے تو جائے سستی کیلی غفلت بے پرواہی لاپرواہی ہاتھ رکھ کے بہ جائے نماز دا پتہ نہیں تلاوت دا پتہ نہیں ذکر اذکار دا پتہ نہیں اللہ دی یاد دا پتہ نہیں اعمال صالح دا پتہ نہیں اس انداز دے نال زندگی انسان نہ بسر کرے نا کم از کم کچھ تے کر کے جائے نماز دی ادائیگی ہے قرآن پاک دی تلاوت ہے ذکر ہے حمد و ثنا ہے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود شریف ہے کچھ تک کچھ کر کے جائے تاکہ کل قیامت والے دن
آقا صلی اللہ علیہ وسلم کسی علامت دے نال سانو پہچانن تے صحیح، پہچان تو ہوئے میرے آقا رو۔ اگر بے نمازی ہو کے مر گئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے امت ہون دے باوجود میرا آقا اپنی امت نو نہ پچھڑے سی۔ اپنی امت دی پہچان میرے آقا واسطے انسان میرے نبی دی امت دے وچوں امتی ہونا ہے، نمازی ہونا ہے۔ کل قیامت والے دن جنہیں میرے آقا پہچان گے تے نماز والے عمل دی وجہ تو میرے آقا پہچان گے۔ میرا امتی ہے، میرا امتی ہے، کوئی کمیاں میرا اللہ میرے امتی دے حق دے اندر میں آقا دی سفارش قبول فرماؤ۔ کوئی شک نہیں ہے، قرآن مقدس روزہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات انسان دے حق کے سفارش کرے سی۔ تو میرا بھائی عنوان چل رہی ہے یتلو علیہم آیاتک، آپ صلی اللہ علیہ وسلم دی بے صدہ عظیم مقصد قرآن پاک کی تلاوت کرنا ہے، قرآن پاک کی تلاوت کرنا ہے۔ لوگوں، جس طرح میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا القرآن حجت لک او علیک، میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمایا میرے امت دے لوگوں قرآن تواڈے واسطے حجت بن کے آئے یا تواڈے اتے حجت بن کے آئے۔ قرآن مقدس تیرے میرے واسطے کیا حجت ہے؟ اس دنیا دے اندر سورت بقرہ دی تلاوت کرنا تیرا کم، سورت رحمان دی تلاوت کرنا تیرا کم، سورت یاسین دی تلاوت کرنا تیرا کم، پورے 30 سپاریاں دی تلاوت کرنا تیرا کم ہے۔ کل قیامت والے دن اے پڑھے ہوئے قرآن مقدس دی تلاوت کیتی ہوئی، کل انشاءاللہ اے رب سونے دے عرش دے تلے تیرے جاون تو پہلے پہنچ کے تیری سفارش واسطے انتظار ہو سی۔ سبحان اللہ۔ قرآن مقدس، قرآن مقدس اور حدیث طیبہ دے اندر تو اتنا آندا ہے کہ قرآن مقدس جیسا کوئی جھگڑالو کوئی نہیں ہے، قرآن مقدس جیسا کوئی جھگڑالو کوئی نہیں۔ یہ دنیا دے لحاظ دے نال نہیں، جویں دنیا فتنہ باز ایک انسان ہوندا ہے، شرارتی ہوندا ہے، ظالم قسم دا ہوندا ہے، نہ حق کھاؤن والا ہوندا ہے، نہ قرآن مقدس جیسا میرے آقا نے فرمایا جھگڑالو کوئی نہیں۔ وہ کس طرح کہ اگر انسان کسی اعمال دی وجہ تو اللہ آگ سے چل جہنم کی طرف جا، چل جہنم کی طرف جا، اللہ قرآن مقدس کیا اکسن اللہ سائیاں پھر جدے اے جاسی میں بھی جاسی۔ اس انداز نال قرآن مقدس دی تلاوت کرنے والے انسان دی کل قیامت والے دن قرآن تلاوت کرے سی۔ اللہ اکبر۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس چمڑے دے اندر قرآن ہو اس چمڑے نو جہنم دی آگ نہیں جلا سکتی۔ پھر اللہ کیویں گوارا کرے کہ جس نے اس دنیا دے اندر قرآن مقدس دی تلاوتاں کیتیاں اور جس دے دل دے اندر قلب دے اندر قرآن مقدس ہو، پھر ایسے قرآن مقدس دے پڑھنے والے اور یاد کرنے والے انسان خدا کیویں برداشت کرے اور قرآن مقدس کی سفارش اللہ قبول نہ کرے اور ایسے انسان اللہ جہنم کی طرف بھیج دے، خدا برداشت نہیں کرتا، بلکہ کل قیامت والے دن اس قرآن مقدس کی اللہ سفارش قبول کر کے ایسے انسان
تالی قرآن نو، حامل قرآن نو، عامل قرآن نو اللہ جنت دی طرف بھیجن دا حکم عطا فرمائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ پچھلے جمعے دسیا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو چیزیں ہیں جس تے حسد کرنا جائز ہے، دو چیزیں جس تے حسد کرنا جائز ہے۔ ایک او انسان جڑا کثرت دے نال قرآن پاک دی تلاوت کردا ہو، اور پھر خوش قسمت او انسان ہے کہ ان قرآن پاک دی تلاوت کریں دن، ان قرآن پاک دی تلاوت کریں دن، اس نو کیا آکھ دن؟ او میاں چلدا پھردا کہ قرآن ویکھنا تے فلاں شخص نو ویکھو۔ خوش قسمت او انسان جس دی صبح گزرے قرآن پاک دی تلاوت وچ، دوپہر گزرے قرآن پاک دی تلاوت وچ، شام گزرے قرآن پاک دی تلاوت وچ، اور رات نو جس وقت سون لگے اور سمن دی ابتدا اور جاگن دی انتہا سورت ملک دے نال کرے۔ اللہ اکبر، کیسا خوش قسمت انسان ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمایا کہ رات نو سورت ملک تلاوت کر کے سن والا انسان، لوگوں ہر چیز پچا گئے، سانو کوئی چیز یاد نہیں، موت کیا، قبر کیا، موت دی سختیاں کیا، قبر دے عذاب کیا، کوئی پتہ نہیں، بھول گئے۔ لیکن میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا انسان رات نو سورت ملک دی تلاوت کر کے سمجھے، اللہ اکبر، اے انسان قبر وچ بعد وچ پہنچی، اے قرآن مقدس دی پڑھی ہوئی سورتاں پہلے پہنچی۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس انسان نو عذاب قبر نہیں ہو سکتا جڑا رات سورت ملک دی تلاوت کر کے سوئے۔ خوش قسمت او انسان جیندہ اوڑنا بچھوڑنا ہر لمحہ جس وقت دیکھو جاگے بھی قرآن پاک دی تلاوت کرے، اور قرآن مقدس نو انج پڑھدا عادی ہو گیا، اگر سائے جاوے تے خواب وچ بھی قرآن پاک دی تلاوت کرے۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا جڑا انسان کثرت دے نال تلاوت کرتا ہے، دوسرے بیران نو دیکھدا ہے کہ کثرت دے نال تلاوت کرتا ہے انسان، فرمایا میرے آقا نے اس تے حسد کر، اور اس انداز دے نال حسد کر کہ اللہ اس نو ہور قرآن پاک دی تلاوت کرنے دی توفیق دے، کہ اگر میں نہیں کر سکتا تے اللہ مینوں اپنی کلام دی تلاوت کرنے دی توفیق نصیب فرما۔ جے اگر او بھی کردا ہے تے تو بھی کرنا ہے، جے اگر او سپارے کردا ہے ایک، تو بھی کوشش کر دو، جے اگر دو کردا ہے تے تو کوشش کر تین۔ اس انداز دے نال حسد کر، غیبتہ کر، رشک کر کہ میں قرآن مقدس دی تلاوت سپاریاں دے اندر قرآن پاک دے ختم دے اندر، جے اگر مہینے او دا کردا ہے انشاءاللہ اس مہینے میں قرآن پاک دے بھی ختم کرے۔ حل امان گل کیتی جاواں، ناراض نہ ہونا، اے ختم پڑھیا جاندا نا، ختم کوئی صورت اوتھو پڑھی، کوئی اوتھو پڑھی، اوتھو پڑھی، اوتھو پڑھو، اسے نو بڑائی ودیرے ختم، اے ختم، ویسے ختمہ چی ختم ہو گئے ہو، بس مولوی ہوا چھوٹیاں چھوٹیاں صورتیں پڑھ کے بعد چی ختم ہو گیا۔ تو سبھی مولوی کو لوے ختم پڑھا کے صورتیں چھوٹیاں تے گزارا کیتا، چستا اے مولوی صاحب نو آکھو مولوی صاحب کلا 12:30 واسطے اگر کوئی بستر ہی لے جا بڑائی نا، کھٹڑا ہی لے جا بڑائی نا، کپڑے اچھے لے کے جا بڑائی، اچھا سوٹ تے بوٹ لے کے جا بڑائی نہیں، مولوی صاحب آج ساڑھے سامنے اسائی بانے تو بھی بائے الف لام دی الف لے کے والناس تک 12:30 واسطے قرآن پاک پڑھ، بس مولوی صاحب کو پورا ختم پڑھانا، صورتیں لگ گئے باہر کیف۔ میں آخری قرآن مقدس تے حسد کر، اور دوسری چیز میرے آقا نے کہ فرمایا جڑا اللہ دے راستے تے خرچ کر رہی ہے اس تے حسد کر،
مفسرین نے محدثین نے ایک دوسرا مطلب عجیب لکھے، عجیب لکھے، عجیب لکھے، اللہ اکبر۔ محدثین لکھ دیں جی اگر میرے آقا نے فرمایا نا الفاظ زہری اے ہیں کہ دو چیزاں تے حسد کیتا جائے، قرآن مقدس دے تلاوت کرنے والے تے اور اللہ دے راستے تے خرچ، پتہ نہیں ہو اج ہے کہ کوئی نہ وہ اج دو دیگا دے انتظام کیتے نے، خوش تو ہو گئے ہو تے کیویں کیتا نے او میں نہیں دسیندا، وہ خاص ہوتے بعد پتہ لگ یہ کوئی صدقہ خیرات ہے؟ چوک تے کھلو جاؤ، فلاں جا تے کھلو جاؤ، جی مزہ آتا ہے کہ دل کھول کے اللہ دے راستے تے خرچ کر، دل کھول کے راستے، باہر کیف عنوان نہیں۔ تو علماء محدثین کے لکھ دیں دو چیزاں تے حسد جائز ہے، یا قاری قرآن تے یا حامل قرآن تے یا قرآن مقدس دے تلاوت کرنے والے انسان تے تو حسد کر، یا دوسری چیز اللہ دے راستے تے خرچ کرنے والا، جی اگر او بڑھ چڑھ کے خرچ کر رہی ہے اللہ دے راستے دے اندر تو بھی بڑھ چڑھ کے حسد کر۔ محدثین لکھ دیں حسد کرنا بالکل ناجائز ہے، کیا جی؟ حسد کرنا بالکل ناجائز ہے، نہ قرآن مقدس دے پڑھن والے تے حسد کر سکنے، نہ اللہ دے راستے تے خرچ کرنے والے تے حسد کر سکنے۔ حسد کوئی نہیں، میرے آقا صلی اللہ علیہ وسلم دسیں دن اب محدثی دسیں دن اس حسد کا مقصد کیا ہے جی؟ اگر پوری شرعیت دے اندر حسد جائز ہوندا، حسد جائز ہوندا یا قرآن مقدس دے تلاوت کرنے والے تے جائز ہوئے یا اللہ دے راستے تے خرچ کرنے والے تے جائز ہوئے، یعنی کہ حسد کیتا جائے۔ اسا کس تے حسد کرے نے کار تے کیتا، کوٹھی تے کیتا، او دے اچھے کپڑے تے کیتا، او دی آمدن تے کیتا، او دے کاروبار تے کیتا، او دے حسد او دی نوکری تے کیتا، دنیا دی ذلیل نکمی بیکار چیز تے حسد کرنا ہے۔ محدثی لکھ دیں اگر حسد کرن دی چیز ہوندی تے رب سونے دا قرآن ہوئے، سبحان اللہ، لیکن اس دن دے اندر حسد نہیں ہے بلکہ غبطہ ہے۔ غبطہ کیا ہے جی؟ رشک ہے کہ مسابقت کرو کہ آج تو بعد تہیہ کرو، میرا خیال ہے 3 مہینے ہو گئے اس عنوان تے قرآن مقدس دی ترغیب بار بار دیتی ہے، بار بار دیتی ہے۔ اور لوگوں جی میں میرا محبوب مدنی کریم صلی اللہ علیہ وسلم سب تو زیادہ میرے آقا نو قرآن مقدس دی تلاوت کرن دا شوق ہا، اس پر فرمایا آخری گل ختم کر کے دعا ابراہیمی دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے میرے محبوب دی آمد دا ربیع الاول تو مہینہ شروع ہویا اس تو آج تک میرے آقا صلی اللہ علیہ وسلم دی آمد دا اول مقصد عظیم مقصد کیا دسیا؟ یتلو علیہم آیاتک، یتلو علیہم آیاتک، یتلو علیہم آیاتک۔ میرے محبوب دی اس دھرتی دے آمد دا مقصد کیا ہے؟ لوگوں قرآن پاک دی اچھا بولو، قرآن پاک دی تلاوت کرنا اے میرے محبوب دا عظیم مقصد ہا۔ اگو انشاءاللہ اس مہینے دے اندر سیدنا ابوبکر صدیق دی وفات ہے، وَيُزَكِّيهِمْ دوسرا مقصد ہے کہ میرے محبوب مدنی کریم صلی اللہ علیہ وسلم نے پھر اصحاب کرام دی کیویں دل دیا صفائیاں اور تزکیہ کیتا ہے۔ انشاءاللہ ایتا جمعہ اسی دعا فرما اللہ عمل دی